अल्लाहु अकबर। ये भी कोशिश करिया कर यार फलां बंदे नाल मजलिस करिए, हो सकता है अल्लाह वास्ते प्यार करन दी वजह तो नमाजी बन जाए, हो सकता है अल्लाह दे घर दे अंदर आन वाला बन जाए। अल्लाह वास्ते मोहब्बत करिया कर, अल्लाह वास्ते मजलिस करिया कर, बैठिया कर। और मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया वल मुतज़ाविरीन फीहा, एक दूसरे नु मिलन वाले, एक दूसरे दियां ज़ियारतां करने वाले अल्लाह वास्ते। और नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया वला मुतबादिलीन फीहा, जेड़े अल्लाह वास्ते खर्च करते ने। असी अल्लाह वास्ते खर्च नहीं करते, असी सदका भी उत्ते देंदे जिथे मफाद होवे, असी नेकी भी उत्थे करते जिथे मफाद होवे, असी जिथे बल्ले बल्ले होवे उत्थे असी नेकियां करते हैं ते खर्च करते हैं। अल्लाह वास्ते खर्च नहीं करते। ओए अल्लाह दे लोगों, अल्लाह दे बंदेओ, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दियां बातां दे उत्ते गौर फरमाओ। अपना बैठना उठना अल्लाह वास्ते करो, अपना दुआ सलाम अल्लाह वास्ते करो, अपना मिलना जुलना अल्लाह वास्ते करो, अपने लेन देन दे मामलात अल्लाह वास्ते करो। किसी नाल मोहब्बत करे ते अल्लाह वास्ते, किसी नाल प्यार करे ते अल्लाह वास्ते। मफाद रख के ना मिलिया कर, मफाद रख के ना बैठिया कर, मफाद रख के ना खाना खिलाया कर, मफाद रख के ना मजलसा करया कर। अल्लाह वास्ते मजलसा करया कर, अल्लाह वास्ते एक दूसरे ते खर्च करया करो। वकुल्ल ज़लालतिन फिन्नार या अय्युहल्लज़ीना आमनु इत्तक़ुल्लाहा हक़्क़ तुक़ातिह वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। या अय्युहन्नास इत्तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदह वखलक मिन्हा ज़ौजहा वबस्स मिन्हुमा रिजालन कसीरन वनिसाअ वत्तक़ुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अर्हाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा। या अय्युहल्लज़ीना आमनु इत्तक़ुल्लाहा वक़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम वयग़फ़िर लकुम ज़ुनूबकुम वमन युतिइल्लाह वरसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। वमन यअसिल्लाह वरसूलहु फ़क़द ضل ضلالا मुबीना। रब्ब इश्रह ली सदरी वयस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मा, रब्बि ज़िदना इल्मा। अल्लाहुम्मा अन्फ़अना बिमा अल्लमतना वअल्लिमना मा यंफ़अुना वज़िदना इल्मा। क़ाल अल्लाहु तबारक व तआला बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यौम तरल मुअमिनीन वल मुअमिनाति यस्आ नूरुहुम
يسعى نورهم بين أيديهم وبأيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وهو الفوز العظيم مڑ مڑ تو نہ اپنے ہتھاں نوں کدی دل اپنا بھی دھو لیا کر ہر ویلے دے ہاسے نہیں چنگے کدی کلیاں بیٹھ کے بھی رو لیا کر مڑ مڑ تو نہ اپنے ہتھاں نوں کدی من اپنا بھی دھو لیا کر تے صلہ رحمی جے بیج نیکیاں دا کدی اس بیج نوں وی بو لیا کر مطلب ہووے تے ہو لینا کدی بن مطلب وی ہو لیا کر ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ واسطے ہے جنہ دی پاک زندگی رب العالمین نے میرے اور تواڈے واسطے بہترین نمونہ بنائی ہے اس پیغمبر جیسا اس مرشد جیسا اللہ پاک نے نہ پیدا کیتا ہے نہ اللہ قیامت تک پیدا کرے گا محترم بھائیو عزیز ساتھیو پردہ نشین اسلامی روحانی ماں و بہنوں اللہ دے وفادار بندے اللہ دے دربار دے اندر جدو جان گئے اللہ پاک انہوں کیسا پروٹوکول عطا فرمائے گا جنہاں نے ساری زندگی اللہ دے نال وفاداری کر کے گزاری ہے اور نبی رحمت علیہ السلام نے فرمایا جڑا بندہ اس حالت دے اندر بوڑھا ہویا کہ اسلام دی حالت دے اندر او دے سفید بال آگئے نے اللہ پاک ہر بال دے بدلے انسان نو نیکیاں اور درجات دی بلندی عطا فرمان گے کیونکہ انہیں ساری زندگی اللہ پاک دے نال وفاداری دے اندر گزاری ہے آج دنیا دے اتے بندہ بندے نال وفاداری کرے کئی بندے دیکھو کہندے ہوئے نظر آندے نے کہ یار فلاں بندے نال بڑی وفا کی دیئے کوئی صلہ نہیں ملیا کوئی خاص فائدہ نہیں ہویا یہ دنیا داری ہے دنیا دے اتے ہر بندہ وفا نہیں کردا ہر بندے دے اندر وفا نہیں ہویا کر دی اصل اللہ دے نال وفا کر اللہ تنو پروٹوکول عطا فرمائے گا اللہ دے نال دل لگاؤ اللہ دی طرف رجوع کر اپنے لیل و نہار نو شب و روز نو مالک دے حکم دے مطابق گزار اللہ پاک تنو اخروی زندگی دے اندر کامیابیاں دے نال سرفراز فرمائے گا حضرات دی وقار اللہ پاک نے انسان نو اپنی عبادت واسطے پیدا فرمائے اور یہ دنیا ایک آزمائش دی جگہ ہے اور اللہ پاک اپنے بندے نو دیکھنا چاہتے ہیں کہ وہ اعمال دے نال یہ بات ثابت کر دے کہ نہیں کہ اللہ دا وفادار ہے یا اپنی خواہشات دا غلام ہے بہت سارے لوگ اللہ دے وفادار نظر نہیں آندے اپنی خواہشات دے غلام بن چکے نے حضرات دی وقار توجہ فرمائیے گا نبی رحمت جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی چند دسے ہوئے اعمال دیتے غور کیجئے گا کہ قیامت دا دن جس دن بندے دے نیک اعمال ہی او دی پہچان ہون گے، وہ قیامت دا دن بڑا سخت ہے۔ اور سیدنا مقداد رضی اللہ تعالیٰ عنہ حدیث سے راوی نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو فرمانے ہویا سنیا، مقداد فرمانے نے رضی اللہ تعالیٰ عنہ کہ قیامت دے دن سورج بندیاں دے قریب کر دیتا جائے گا، حتیٰ کہ 1 میل یا 2 میل دے فاصلے تے سورج ہوئے گا۔ حضرات توجہ فرمائیے گا۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا سورج انہوں نے پگھلا دوے گا۔ سورج اج کتنے میلاں دور ہے، اور ساڑھے کول سورج دی تپس جون جولائی دے اندر برداشت نہیں ہوندی، اور انہاں دناں دے اندر بھی سخت دھوپ لگی ہوئے، ساڑھے کولو یہ تپش برداشت نہیں ہوندی۔ لیکن جس دن سورج 1 یا 2 میل دے فاصلے تے ہوئے گا، ہر بندہ سوچے کیا بنے گا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگ اپنے پسینے دے اندر ڈبے ہوئے ہونگے، اور انہاں دا پسینہ بعض لوگاں دا ایڑیاں تک ہوئے گا، اور نبی پاک علیہ السلام نے فرمایا بعض لوگاں دا پسینہ گھٹنیاں تک ہوئے گا، اور کچھ لوگ انہاں دا پسینہ کمر تک ہوئے گا، اور نبی علیہ السلام نے فرمایا کچھ لوگاں دا پسینہ منہ تک ہوئے گا۔ اس طرح ہوئے گا جس طرح لگام پائی ہوندی ہے۔ اللہ دے کولو دعا فرماؤ اللہ سنو حشر دیاں سختیاں تو محفوظ فرمائے، اللہ میرے اور تواڈے نال آسانی والا معاملہ فرمائے، اللہ بغیر حساب و کتاب اپنی جنت دا داخلہ عطا فرمائے۔ حضرات توجہ فرمائیے گا، توجہ فرمائیے گا۔ نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی کے اندر مقداد فرماندے نے میں دیکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اشارہ کیتا اپنے منہ دی طرف۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ کیجئے گا، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی احادیث تے غور فرمانا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی کائنات علیہ السلام دے کولو پوچھا گیا، نبی پاک علیہ السلام نے فرمایا وضو کرنے والے بندے جدو قیامت والے دن اللہ دے دربار دے اندر آنگے، اللہ دے وفادار بندے ساری زندگی نمازاں پڑھیاں وضو دی حالت دے اندر رہ کے زندگی گزاری۔ توجہ فرمانا ذرا، نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک علیہ السلام نے فرمایا ان امتی یدعون یوم القیامت غرا محجلین من اثار الوضوء فمن استطاع منکم ان یطیل غرته فلیفعل۔ اے بخاری شریف دی 136 نمبر حدیث دے۔ حضرات توجہ فرمائیے گا، نبی پاک علیہ السلام فرما رہے ہیں اللہ دے وفادار بندے وضو کرنے والے نمازاں پڑھنے والے اللہ دے نال وفا کر کے زندگی گزاری، اللہ تو بیگانیاں ہو کے زندگی نہیں گزاری، اللہ نال وفا کر کے زندگی گزاری، مالک دا حکم من کے زندگی گزاری۔ حضرات توجہ فرمانا، توجہ کرنا ذرا، میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے لوگ قیامت دا دن ہوئے گا آن گے انہاں دے وضو والے اعضاء چمک رہے ہوئے ہون گے انہاں دے وضو والے اعضاء چمک رہے ہون گے اور نبی پاک علیہ السلام نے فرمایا تواڈے اندروں جڑا بندہ جاندا ہے اپنے اعضاء نو اچھی طرح چمکا لوے یعنی وضو اچھی طرح کریا کرو وضو اچھی طرح کریا کرو اے دیکھیا نہیں کئی بندے وضو کر دینے پانی ضائع کر دینے وضو کر دینے گلاں پہ کر دینے وضو کر رہنے ادھر دنیا بھی گلاں پیاں ہو رہیاں نے مسجد دے اندر آن دینے مسجد اداب دا خیال نہیں رکھ دے کئی بندے اللہ دے نال تعلق اپنا مضبوط نہیں رکھ دے چاہیدہ تے اسی گا اللہ دے کر دے اندر آگیا ان دنیا داری دیاں گلاں ختم کر دیندہ ان سیاست دیاں گلاں ختم کر دیندہ ان دکانداری دیاں گلاں ختم کر دیندہ لیکن اللہ دے کر دے اندر آگے بھی وضو بھی کر رہے ہیں تے سیاست دیاں گلاں بھی کر دے آئے وضو بھی کر رہے ہیں تے دکانداری دیاں گلاں بھی کردہ نظر آندہ ہے وضو بھی کر رہے ہیں تے دنیا داری دیاں گلاں بھی کر رہے ہیں حضرات میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا سفید پیشانی دے نال آن گے ایسے لوگ جڑے لوگ دنیا دیتے وضو کر کے اللہ دے نال وفاداری کر کے نمازاں پڑھ دے رہنے نمازاں پڑھ دے رہنے حضرات توجہ فرمانا نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے کہ جڑا بندہ اچھے طریقے نال وضو کر دائے من توضأ فاحسن الوضوء خرجت خطاياه من جسده حتى تخرج من تحت اظفاره نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ وضو کر دائے اور اچھے طریقے نال وضو کر دائے آج ساڑا وضو اچھا نہیں اسی کہندے نماز دے اندر سکون نہیں ہے نماز دے اندر وسوسے آندے نے نماز دے اندر خیالات آندے نے پہلی بنیادی چیز وضو ہے نماز واسطے ساڑا وضو ہی ٹھیک نہیں نماز واسطے ساڑا وضو ہی ٹھیک نہیں ہے سانو نماز دے اندر دل نہیں لگدا او دی وجہ یہ ہے کہ اسی وضو ٹھیک نہیں کر دے وضو والے اعضاء اچھی طرح دھوندے نہیں ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اچھی طرح وضو کرے اللہ دے جسم دے وضو والے اعضاء نو دھون دی برکت نال اے وضو والے اعضاء جتے جتے پانی وضو لگدا ہے اللہ انہاں اعضاء دے گناہ معاف کر دیندا ہے اور نبی پاک نے فرمایا حتی تخرج من تحت اظفارہ حتی کہ اے ناخنا دے وچوں بھی اللہ گناہ کٹ دیندا ہے یہ نبی پاک علیہ السلام دی حدیث ہے اسی کدو ٹھیک ہووانگے اپنے معاملات نو کدو ٹھیک کرانگے ساڑا وضو ہی ٹھیک نہیں بنیادی چیز وضو ہے اپنے وضو نو ٹھیک کیجئے اور اسی بسم اللہ پڑھ کے وضو نہیں کر دے کسے نے بسم اللہ پڑھی کسے نے نہیں پڑھی سنو یاد ہی نہیں رہندا کہ اسی بسم اللہ پڑھی ہے کہ نہیں پڑھی اور وضو والے اعضاء نو کتنی مرتبہ دھونا ہے یہ بھی سانو یاد نہیں رہندا حضرات توجہ فرمائیے دنیا داری جو نکلیے اللہ دے کر دے اندر آکے اللہ دے نال وفا کریا کرو اللہ دے دین نال وفا کرو رب دے وفادار بن جاؤ مالک دنیا بھی بہتر کر دے گا اللہ آخرت بھی بہتر کر دے گا حضرات توجہ فرمائیے گا نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ کٹھے نے نبی پاک فرماندے نے میرے صحابہ دسو کیا میں تنو ایسی چیز دے عمل دے بارے نہ دساں جے دے کرن دے نال گناہ ختم ہو جاندے نے مٹ جاندے نے اللہ درجات دے اندر بلندی عطا فرماندے نے صحابہ کہندے اللہ دے رسول کیوں نہیں ضرور دسو میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اسباغ الوضوء علی المکارہ توجہ کرنا ذرا
درام نبی پاک فرماندے نے اچھی طرح وضو کرنا نہ چاندے ہویا علی المکارہ نہ چاندے ہویا یعنی بیماری دی حالت ہے بندے دا دل نہیں کردا وضو کرنو بیماری دی حالت یا سردی دی شدت ہے بندے دا دل نہیں کردا وضو کرنو نبی پاک فرماندے نے نہ چاندے ہویا بھی وضو اچھے طریقے نال کرے بندہ اللہ پاک دے درجات بلند فرماندے نے اچھی طرح وضو کرے اگر اے دن اللہ قیامت والے دن پروٹوکول عطا فرمائے گا اچھا وضو کرے گا نماز اچھی ہوئے گی نماز اندر دل لگے گا دل نو سکون ملے گا حضرات توجہ فرمائیے گا اور میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَكَثْرَةُ الْخُطَىٰ إِلَى الْمَسَاجِدِ بندہ چل کے کثرت دنال مسجد دی طرف آندا ہے زیادہ قدم چل کے مسجد دی طرف آندا ہے اللہ اکبر جننے قدم چل کے آندا اللہ انہیں درجات بلند کر دے جتنے قدم چل کے مسجد دی طرف آندا ہے اللہ گناہ بھی مٹاندا جے مسجد دی طرف آندے نال جننے قدم چل کے آندے ہو اللہ گناہ مٹاندا ہے اللہ درجات دی بلندی کر دینے اور میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَانتظار الصلاة بعد السلام جیڑا بندہ ایک نماز تو بعد دوسری نماز دا انتظار کر دے اللہ پاک درجات دی بلندی کر دینے اللہ گناہوں مٹا دینے نے تین چیزاں میرے پیغمبر علیہ السلام نے دسیاں حدیث پاک دے اندر فرمایا نہ چاندے ہویا وضو کرنے والا بندہ کثرت نال قدم چل کے جنی دورو چل کے مسجد دے اندر آندا ہے اور میرے پیغمبر نے فرمایا نماز انتظار کر دے نبی پاک فرمانے نے فَذَلِكُمُ الرِّبَاطِ میرے صحابہ یہی تے جنگ دے شیطان دے خلاف یہی تے جنگ دی چھونی ہے یعنی اگر تسی انہاں چیزاں دے اتے عمل کر لو گے شیطان نو تسی شکست دے سکو گے اللہ اکبر کبیرہ نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا حضرات توجہ فرمانا توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سے تے غور فرمانا وضو اچھے طریقے نال کر کے مسجد دی طرف اور جڑا بندہ کرو وضو کر کے آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے من خرج من بیتہ متطہرا الی صلاۃ مکتوبہ توجہ کرنا ذرا توجہ کرنا حدیث پاک دے ہوتے نبی پاک فرماندے نے جڑا بندہ وضو کرو کر دے اور مسجد دی طرف فرضی نماز دی طرف آندا ہے چل کے آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا فَأَجْرُهُ كَأَجْرِ الْحَاجِ الْمُحْرَمِ اللہ پاک انہوں ہی اجر عطا کر دینے کرو وضو کی تے مسجد عثمان دی طرف آ رہے ہیں کرو وضو کی تے مسجد دی طرف آ رہے ہیں اللہ دے نبی نے فرمایا انجیے جی میں احرام بنیا تے بیت اللہ دی طرف جا رہے ہیں اللہ کو لو دعا کرو نا یا اللہ جنہیں آئے نے سارے انو بیت اللہ دیا نمازہ نصیب فرماؤ اللہ بیت اللہ دے جمعے نصیب فرمائے اللہ اکبر کبیرہ کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تلک بنا مولا آمین کہو کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تلک بنا مولا ڈیو پیپسی کو لے کس کم دے میں لباں ٹوٹیاں کولر زم دے ساڑے وقت دے ہنجو تا تھم دے ساڑی بھی جل فلیٹ اڑا مولا اللہ اکبر کبیرہ نبی پاک فرماندے نے جڑا کرو وضو کر کے مسجد دی طرف آندا ہے ایویں جویں نے احرام بنیا تے بیت اللہ دی طرف جا رہا ہے اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمانا توجہ کرنا نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسیاں ہوئی باتاں اللہ دے نال وفاداری کرنے والے بندے ایسے عمل کر دینے کہ
قیامت والے دن اللہ اپنے وفادار بندیاں دے نال ایسا اچھا معاملہ فرمائے گا۔ پہلا عمل نبی پاک نے دسیا وضو اچھے طریقے نال کرنے والا بندہ جدو رب دی عدالت جائے گا نا رب نال ملاقات کرے گا، ایدے چہرے دے وضو والے اعضاء چمک رہے ہون گے، ایدی پیشانی سفید ہوئے گی۔ حضرات توجہ فرمائیے گا، دوسرا عمل میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے باتاں دے تے غور فرمانا، اللہ دے رسے دے اندر جہاد کرنے والا بندہ جدو کل قیامت دا دن ہوئے گا شہید ہو گیا، لڑدا لڑدا شہید ہو گیا، اے اللہ دے نال ملاقات کرے گا۔ انہیں اللہ نال وفاداری کیتی ہے یار، اے دے نال وفاداری کٹ کیڑی ہو سکتی ہے، اے دے نال زیادہ وفاداری کی ہے، اے ایمان لے کے آیا، انہیں اسلام نو قبول فرمایا، اے لڑدا لڑدا اللہ دے رسے دے اندر اپنی جان و رب دے رسے دے اندر قربان کر دیتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے شہید بندہ اللہ نال وفا کر کے دنیا تو گیا، قیامت دا دن ہوئے گا، اے جدو اللہ دی عدالت جائے گا اللہ نال ملاقات ہوئے گی، رب دے دربار چ جائے گا، اے دے خون دے اندروں کستوری دی خوشبو بیاری ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ، اللہ نبی پاک نے فرمایا دا خون اسی طرح ہی ٹپک رہا ہوئے گا جی میں تازہ خون نکل رہا ہے۔ اللہ اکبر، یہ لوگ نے جنہاں نے اللہ دے نال وفا کی تھی۔ حضرات توجہ فرمائیے گا، کون میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ، میں پڑھیا حدیث پاک دے اندر سیرت دیاں کتاباں دے اندر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ احد دے اندر کھڑے نے نا کہندے نے مینوں احد دے دامن دے اندروں مینوں احد دے دامن دے اندروں احد پہاڑ دے اندروں مینوں جنت دی خوشبو پئی آ رہی ہے۔ صحابی کہندا جدو انہاں دی لاش نو دیکھیا گیا نا، انہاں دی لاش تے انہاں دے جسم دے اوتے 80 زخم لگے ہوئے نے، 80 زخم لگے نے، لاش پہچانن دے اندر نہیں آندی۔ توجہ فرمانا ذرا، میں پڑھیا صحابی انس فرماندے نے، انس بن نضر رضی اللہ تعالیٰ دی لاش جڑی انہاں دی ہمشیرہ نے انہاں دی انگلیاں تو پہچان لئیے، بہناں نال اسی وفا نہیں نہ کر دے، بہناں نال پیار تے محبت والا معاملہ نہیں نہ کر دے، دیکھ لو لاش پہچانن دے اندر نہیں آ رہی، بہن نے انگلاں تو پہچان لیا کہ میرے بھائی دی لاش ہے، بہن نے انگلاں تو پہچان لیا کہ میرے ویر دی لاش ہے۔ حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ دے جسم دے ہوتے 80 زخم ہے نے، اے لوگ نے جنہاں نے اللہ دے نال وفاداری کی دیئے، اے لوگ نے جنہاں نے اللہ دے رسے دے اندر جانا قربان کی دیا نے۔ حضرات توجہ فرمانا، توجہ کرنا، نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی باتاں دے تے غور فرمانا۔ تیسرا عمل جڑا ہے نا، جڑا بندہ اللہ واسے محبت کردا، اللہ واسے محبت کردا، اج محبت تے مفادات دی خاطر محبت ہے، رشتہ داریاں نو سلام تے مفادات دی وجہ تو ہے، اگر کسی نو کھانا بھی کھلاندے ہیں تے مفاد دی وجہ تو کھلاندے ہیں، کسی نہ سلام بھی لیندے ہیں، اسی اتنے مفاد پرست ہو گئے ہیں، اسی سلام بھی بغیر مفاد تو نہیں لیندے، اگر کسی نو حال چال بھی پوچھ دیا بغیر مفاد تو حال چال بھی نہیں پوچھ دے۔ توجہ کرنا ذرا، غور کرنا ذرا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے باتاں دے غور فرمانا۔ اللہ اکبر کبیرہ، سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ حدیث راوی نے فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا قال اللہ عز وجل المتحابون فی جلالی لہم منابر من نور۔ اللہ اکبر کبیرہ، کہ
نبی پاک فرماندے نے اللہ فرمائے گا اللہ کہندے نے کون قیامت دا دن ہوئے گا اللہ کہن گے کتے نے جڑے میری خاطر محبت کر دے سن اللہ دی خاطر محبت کرے اگر اپنے مسلمان بھائیاں نال اللہ دی خاطر محبت کرے اگر پیار کرے اگر مفادات تو ہٹ کے کرے اگر بغیر مفاد تو سلام لیا کر بغیر مفاد تو حال چال پوچھیا کر ساڑی دے حالت زار اتنی کمزور ہے اسی اتنے مفاد پرست ہاں یقین جانو کسی دی تیمارداری بھی نہیں کر دے بغیر مفاد تو اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا دنیا تے جڑے لوگ اللہ واسطے محبت کر دینے اللہ کہے گا کتھے نے دیکھو یہ تو بڑا پروٹوکول کی ہو سکتا ہے مجمع لگا ہوئے وزیر اعظم کسی نو مجمع دے اندروں بلا کے کہے اے بندہ میرا خاص ہے انہوں میرے نال محبت ہے یا میں ایدے نال محبت کردہ بندہ پھلیاں نہیں سمائے گا قیامت دا دن ہوئے گا نبی علیہ السلام نے فرمایا اللہ کہے گا کتھے نے میری خاطر محبت کرنے والے منو اپنے جلال دی قسم ہے میں ایسے لوگانوں اپنے نور دے ممبران تے جگہ عطا کرانگا نور دے ممبر ہونگے انہاں تے اللہ جگہ عطا فرمائے گا انہاں نے ساری زندگی محبت کیتی ہے تے اللہ واسے اللہ دے نال وفا کیتی ہے ایتھے بس نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے آگے فرمایا یغبطہم النبیون والشہداء ایسے نور دے ممبر ہونگے جنہ والا وے کے نبی بھی رش کرنگے شہداء بھی رش کرنگے اللہ اکبر کبیرہ نبیاں دا پروٹوکول کوئی تھوڑا ہوئے گا بہت بڑا پروٹوکول ہوئے گا پیغمبر علیہ السلام نے ایک ترغیب دلالوات سے بات فرمائی کہ شہداء بھی انہا ممبران دے ہوتے انہا اللہ واسے محبت کرنے والے لوگانوں دیکھ کے شہداء بھی انہا تیرش کرنگے اللہ اکبر کبیر حضرات توجہ فرمائیے گا ایتے بس نہیں اے اللہ دنال جنہ نے وفاداری کی تھی اللہ قیامت والے دن بھی انہاں نال وفاداری کرے گا اللہ دے وفادار بندے اللہ دے دربار دے اندر کس طرح جان گے توجہ فرمائیے گا نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال اللہ عز وجل وجبت محبتی للمتحابین فیا اللہ قیامت دا دن ہوئے گا قیامت دا دن توجہ کرنا ذرا غور میری طرف کرنا ذرا نبی پاک علیہ السلام دیا حدیث سے توجہ کرنا فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ واسے محبت کرنے والے بندے اللہ کہیں گے کتے نے میرے بندے میری خاطر محبت کرنے والے اور نبی پاک علیہ السلام نے فرمایا المجالسین فیہا جڑے ایک دوسرے نال مجلساں کرنے والے میری خاطر یار دوست بیٹھ دینے کٹھے ہو گئے اے نمازی میں تاں کر کے دینال بیٹھ دم اے دا اجر دن اللہ قیامت والے دن عطا کرے گا یاراں دوستاں نال بیٹھیا کر مجلس کریا کر کوشش کریا کر نیک یار دوست بنایا کر اللہ اکبر اے بھی کوشش کریا کر یار فلاں بندے نال مجلس کریے ہو سکتا ہے اللہ وہاں سے پیار کرن دی وجہ تو نمازی بن جائے ہو سکتا ہے اللہ دے کرنے اندر آن والا بن جائے اللہ وہاں سے محبت کریا کر اللہ وہاں سے مجلس کریا کر بیٹھیا کر اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا والمتظابرین فیہا ایک دوسرے نو ملن والے ایک دوسرے دیاں زیارتاں کرنے والے اللہ واسے اور نبی پاک علیہ السلام نے فرمایا والا متبادلین فیہا جڑے اللہ واسے خرچ کر دیں اسی اللہ واسے خرچ نہیں کر دیں اسی صدقہ بھی ہوتے دیں جتے مفاد ہوئے اسی نیکی بھی ہوتے کر دیں جتے مفاد ہوئے اسی جتے بلے بلے ہوئے ہوتے اسی نیکیاں کر دیں تے خرچ کر دیں اللہ واسے خرچ نہیں
نہیں کر دے اوے اللہ دے لوگوں اللہ دے بندیوں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں باتاں دے تے غور فرماؤ اپنا بیٹھنا اٹھنا اللہ واسطے کرو اپنا دعا سلام اللہ واسطے کرو اپنا ملنا جلنا اللہ واسطے کرو اپنے لین دین دے معاملات اللہ واسطے کرو کسی نال محبت کرے تے اللہ واسطے کسی نال پیار کرے تے اللہ واسطے مفاد رکھ کے نہ ملیا کر مفاد رکھ کے نہ بیٹھیا کر مفاد رکھ کے نہ کھانا کھلایا کر مفاد رکھ کے نہ مجلسہ کریا کر اللہ واسطے مجلسہ کریا کر اللہ واسطے ایک دوسرے تے خرچ کریا کرو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا توجہ کرنا ذرا نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا 7 بندیاں نو اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے گا جنہاں دے اندر ایک بندہ ہووے جڑا اللہ واسطے اپنے مسلمان بھائی نال محبت کردا ہے اللہ سے بندے نو عرش دا سایہ عطا فرمائے گا لوگوں چاہتے ہو کہ اللہ دے عرش دا سایہ مل جائے پھر محبتاں خالص کر لو محبت اپنے مفادات تو بالا تر ہو کے کریا کرو ایک دوسرے دا احترام کریا کرو اللہ دی رضا دی خاطر ایک دوسرے نو ملیا جلیا کرو اللہ دی رضا دی خاطر حضرات ایسا بندہ جدو اللہ دے دربار دے اندر آئے گا نا اللہ دا وفادار بندہ رب دی عدالت دے اندر جدو جائے گا نا اللہ اپنے نور دے منبر عطا فرمائے گا اللہ اکبر کبیرہ توجہ کیجئے گا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر میرے پیغمبر دیاں باتاں تے غور کرنا ذرا توجہ کرنا اللہ دے وفادار بندے اللہ دی عدالت دے اندر اللہ دے دربار دے اندر جان گے نا اللہ کیسا انہاں دے نال ملاقات کرے گا اللہ کیسا انہاں نو پروٹوکول عطا فرمائے گا میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالی عنہ حدیث راوی نے صحیح مسلم دی حدیث 852 نمبر حدیث پاک ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے جڑا مؤذن ہے نا مؤذن ہے اذان دین والا بندہ اذان دین والا بندہ اذان دینا بہت بڑا اجر دا کام ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اذان دنیا دے اتے دیندہ رہا لوگاں نو نماز دی طرح بلاندا رہا اذان پڑھدا رہا اللہ دی گھر دی طرف بلاندا رہا اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیر سونے ہو جسیم سمجھے لیا امام مسجد دی ذمہ داری اذان بننا مسجد طالب علم دی ذمہ داری اذان بننا اجر واسے اذان پڑھیا کر اجر پتہ کتنے اجر پتہ کتنے میرے پیغمبر علیہ السلام دی حدیث پاک دیتے غور کر نبی پاک علیہ السلام نے فرمایا مؤذن بندہ قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا اذانہ پڑھن والے اپنے بخت دیتے ناز کرو اذانہ پڑھن والے طالب علموں نوجوانوں مسجد دے اندر آن والے اللہ دے گھر دے اندر آکے اذانہ پڑھن والے اپنے مقدران دیتے ناز کریا کرو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا المؤذنون اعناقا یوم القیامت قیامت دا دن ہوئے گا مؤذن جڑے نے نا انہاں دیاں گردناں نو اللہ لمبیاں کر دوے گا کی مطلب اللہ خاص پروٹوکول عطا فرمائے گا انہاں نو علیحدہ مقام عطا فرمائے گا مؤذنین جڑے نے نا ایک قیامت والے دن نمایاں نظر آن مثال دے طور تے کئی سارے بندے بیٹھے ہونا ایک بندے دا قد اونچا ہوئے او ساریاں چو نمایاں نظر آندا ہے نام اللہ پاک اس طرح قیامت والے دن مؤذنین نو اللہ اونچیاں کر دے گا اونچا مقام عطا فرمائے کیوں انہیں دنیا دے اوتے اللہ دے نام نو اونچا کیتا انہیں دنیا دے اوتے رب دے نام نو اونچا کیتا اللہ قیامت والے دن انہاں نو اونچا کر دے گا انہاں نو اونچا کر دے
دے گا اگر اونچا ہونا چاہنا ہے اللہ دی قسم اونچائیاں دی عزتاں دے مقام رب دے نام دے نال ملنیاں نے رب دے نال وفا کرن دے نال ملنیاں نے رب دے دین نال وفا کرن دے نال ملنیاں نے عزت دے مقام میرا مالک عطا کردا ہے اے پیسیاں دے نال عزتاں تے پروٹوکول نہیں جے مل دے عزت دیندا ہے تے مالک عطا کردا جے مالک تو علاوہ عزت دین والا کوئی نہیں عزت دا مالک تے میرا اللہ جے ذلت دا مالک تے اللہ جے اللہ کو لو دعا کرے اگر اللہ دنیا تے بھی عزت دوے اللہ قیامت والے دن بھی عزت عطا فرمائے حضرات توجہ فرمانا ذرا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث پاک دیتے غور فرمانا نبی پاک فرماندے نے لا يسمعه جن ولا انس ولا شجر ولا حجر توجہ کیجئے گا جڑا مؤذن اذان دیندا ہے نا نبی پاک فرماندے نے دی آواز جن بھی سن دے نے ایدی آواز انسان بھی سن دے نے حجراں تک بھی ایدی آواز جاندی اذان دی ایدی آواز شجراں تک بھی جاندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ شہید لہو مؤذن دے حق دے اندر قیامت دا دن ہوئے گا حضرات بندے دی حق دے اندر گواہیاں پیش کیتیاں جان گیاں میں اللہ دی قسم کھا کے کہنا اس حدیث نو سامنے رکھ کے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا جن بھی انسان جڑا بندہ اذان پڑھ دے مؤذن دے حق دے اندر گواہی دیں گے انسان بھی گواہی دیں گے شجر بھی گواہی دیں گے حجر بھی گواہی دیں گے کہ اللہ اسی گواہی دینیا اے تیرا نام اونچا کریا کردا سی اللہ تیرا نام اونچا کریا کردا سی اج تے اسی اذان دین والے نو بعض بندے حقیر سمجھ دینے نام میرے پیغمبر علیہ السلام دی حدیث پاک آپ نے فرمایا جن نے 12 سال اللہ دی رضا دی خاطر اذان پڑھی صحیح حدیث 12 سال جنہیں اللہ واسطے اللہ دے گھر دے اندر اذان پڑھی اللہ دے لی جنت واجب کر دیندے نے اسی سمجھ دی نہیں کہ اذان دین دا مقام کیا ہے اذان دینے دا اجر کیا ہے مؤذن دا اجر کیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میری امت نو اگر پتہ چل جائے کہ مؤذن دا اذان دین دا اجر کننا ہے پہلی صف دے اندر کھڑے ہون دا اجر کننا ہے آقا فرمانے نے میری امت دے لو قرآن اندازی کرن آپس سے اندر چھگڑن بحث کرن کہ میں پہلی صف دے اندر آنا ہے میں اذان پڑھنی ہے اگر اجر دا پتہ چل جائے اور میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اسپیشل میرے پیغمبر نے اپنی نبوت والی زبان چو دعا فرمائی آقا فرمانے نے وَغْفِرْ لِلْمُؤَذِّنِينَ اے اللہ میری امت دے مؤذنین دے گناہ معاف کر دے میرے پیغمبر علیہ السلام نے دعا فرمائی اور مؤذن آدمی قیامت والے دن جدو اللہ دی عدالت دے اندر چھائے گا اللہ اکبر اللہ دے دربار دے اندر چھائے گا اے نمایاں ہوئے گا اللہ انہوں مقام عطا فرمائے گا اللہ انہوں بلندی عطا فرمائے گا حضرات توجہ فرمائیے گا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اسے واسے گین والا گندہ اللہ اللہ کر چل مسجد آم رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آم رب دی نماز پڑھ بندہ رب دا رب نے تیرے لئی جنت بنانا
ہیرے لال موتیاں دی سیج سجائیاں پاک صاف ہورا تیرا تک دیاں رام رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آم رب دی نماز پڑھ بندہ رب دا دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس تیرے لئی جنت وچ ریشمی لباس تیرے لئی جنت وچ ریشمی لباس او زندگی ہمیشہ نہیں ہو رہنی تو عمل کمان رب دی نماز پڑھ بندہ رب دھام اللہ اکبر او بندیاں تو رب نالو ناتا توڑیاں او بندیاں تو رب نالو ناتا توڑیاں جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا جوڑ جوڑن والا کون ہے 360 جوڑ جوڑن والا اللہ اکبر او بندیاں تو رب نالو ناتا توڑیاں جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا چھڑ دے کوتاہی وچ مسجد آن رب دی نماز پڑھ بندہ رب دھام حضرات توجہ فرمائیے گا نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسے آئے قیامت دا دن ہوئے گا نا جڑے اللہ دے وفادار بندے نے جدو رب دی عدالت دے اندر جان گے رب دے دربار دے اندر اللہ انہاں نو پروٹوکول ہی وکھرا عطا فرمائے گا اللہ انہاں نو بلندیاں ہی وکھریاں عطا فرمائے گا اگلا عمل تے آخری باتاں نبی کائنات نے اسلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا جڑے لوگ بندے دنیا دے اتے لوگاں دے درمیان فیصلے کر دینے حتیٰ یقضا بین الناس لوگاں دے درمیان فیصلے کر دینے انصاف دے نال کر دینے انصاف دے نال اے پاویں جج ہوئے یا قاضی ہوئے یا جناب والا وقت دا حکمران ہوئے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصاف نال فیصلہ کرنے والا بندہ جج قاضی وقت دا حکمران اور پرا پنچایت والا بندہ اللہ اکبر فیصلہ آگیا ہے ڈنڈی نہیں ماردا چوک نہیں ماردا فیصلہ کردہ ہے تے حق دے اتے کردہ ہے اللہ اکبر رائٹ دے اتے فیصلہ کردہ ہے میرے پاک پیغمبر فرماندے نے انہا لوگانوں بھی اللہ اپنے قیامت والے دن دائیں سیڈ تے کھڑا کرے گا تے نور دے ممبر عطا فرمائے گا یہ لوگ نے جنہاں نے انصاف نال فیصلے کیتے نے حتیٰ کہ اپنی اولاد دے درمیان بھی انصاف نال فیصلے کیتے نے اسی اپنی اولاداں نال بھی انصاف نہیں کر دے ایک نال پیار بہتا کر دے ایک نال تھوڑا کر دے ایک نو جائیداد جو عیسیٰ زیادہ دین دے ایک نو تھوڑا دین دے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمان دے نے میرے باپ نے ایک باغ دا ہیس باغ منوں توفے دے اندر عطا فرمایا میری والدہ کہن لگی میں ادو تک نہیں مننا گی جدو تک نبی پاک علیہ السلام نو اس بات دیتے تسی گواہ نہیں بناؤ گے نبی پاک علیہ السلام دے کل نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ نو انہا دے والد محترم لے کے آئے کہن لگے اللہ دے نبی جی میں انہوں ایک باغ توفے دے اندر عطا فرمایا تسی گواہ بن جاؤ تسی گواہ بن جاؤ نبی پاک فرماندے نے دوسریانوں بھی دیتا ہے کہ نہیں فرمایا نہیں اللہ دے نبی جی دوسریانوں نہیں دیتا فرمایا دوسریانوں بھی دے یا دے کو لو بھی واپس لے میں اللہ دے نبی ظلم دے اتے گواہ نہیں بن سکتا ظلم نہیں اتے کھیے زندگی دے اندر جائیداد بیٹیاں دے نام لا دینے انصاف دا تقاضا نہیں جے قیامت دا دن ہوئے گا پوچھ ہوئے گی بیٹیاں نو
نو جائیداد تو محروم کر دیندے نے والدین زندگی دے اندر جی باج رولے بڑے نے باج معاملات بڑے نے وراثت ہوندی جان تو بعد معاملات دا تو ذمہ دار نہیں ہے حضرات توجہ فرمائیے گا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے ساری زندگی انصاف دا ترازو نہیں چھڑیا اللہ دا وفادار بن گئے اللہ دے حکم نو سامنے رکھ کے زندگی بسر کی تھی انہیں کسی دی سفارش نو نہیں منیا انہیں پیسے وال نہیں دیکھیا انہیں اللہ دے حکم نو سامنے رکھ کے اللہ اکبر بندیاں دے اندر انصاف کیتا اپنے رشتہ داران دے اندر انصاف کیتا اپنی اولاد دے اندر بھی انصاف کیتا نبی پاک علیہ السلام فرمانے نے انصاف کرنے والا بندہ جج ہویا یا قاضی ہویا یا پرا پنچایت دا بندہ ہویا یا گھر دے اندر اولاد دے درمیان انصاف کرنے والا ہویا اللہ قیامت والے دن اپنے نور دے منبر عطا فرمائے گا اللہ رحمان اپنے دائیں سائڈ تے اور حدیث باغ نبی پاک علیہ السلام دا صحابی کہندا رحمان دی بائیں سائڈ ہے ہی کوئی نہیں اللہ دے دونوں ہاتھی دائیں نے اللہ دا بایاں ہاتھی کوئی نہیں اے دایاں تے بایاں میرے واسے حضرات توجہ فرمائیے گا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر نبی پاک علیہ السلام نے آخری عمل دسیا آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دے رسے دے اندر خرچ کر دائے اور اللہ دی رضا دی خاطر خرچ کر دائے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا خرچ کرنے والا بندہ صدقہ کرنے والا بندہ ایدہ صدقہ قیامت والے دن اللہ دی دربار دے اندر جائے گا ایدہ صدقہ ایدہ سائبان بن جائے گا ایدہ صدقہ ایدہ سائبان بن جائے گا خرچ کرے کر اپنے ہاتھ دے نال اور ایسی چیز خرچ کرے کر جیڑی تنو اپنے آپ نو بڑی پسند ہے قرآن دی آیت اتری نا نازل ہوئی لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون نیکی ادو تک نیکی نہیں بندی جدو تک تسی اپنی پسندیدہ چیز اللہ دے رسے دے اندر خرچ نہیں کر دے سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آئے مدینے دے اندر بڑے مالدار صحابی اور مسجد نبوی دے سامنے باغ ہے کھجوراں دا باغ کائنات دے امام علیہ السلام کدی کدی تشریف لے جان دے ایدے اندر ایک چشمہ بھی ہے میٹھے پانی دا میرے پیغمبر علیہ السلام میٹھا پانی نوش فرمایا کر دے ایدے کھجوراں تازہ سیدنا ابو طلحہ میرے پیغمبر علیہ السلام نے سامنے پیش کریا کر دے آپ تناول فرمایا کر دے جدو قرآن دی آیت نازل ہوئے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون کہ نیکی ادو تک نیکی نہیں جدو تک اپنی پسندیدہ چیز اللہ دے رسے دے اندر نہ دیو ابو طلحہ آئے کہنے لگے محبوب اے میرا باغ ہے تسی بھی جان دیو منو ایدے نال محبت بڑی منو بڑا پسند ہے میں اللہ دے رسے دے اندر وقف کردہ قبول فرماؤ میرے آقا علیہ السلام نے فرمایا ابو طلحہ اپنے رشتہ داراں جو تقسیم کر دے ایدہ مطلب اے نہیں میرے پیغمبر علیہ السلام نے اس وقت اسلام نو ضرورت نہیں اس وقت ابو طلحہ دے رشتہ داراں نو ضرورت سی جدو جتے ضرورت ہوئے اوتے خرچ کرنا زیادہ نیکی ہویا کر دیئے اس واسطے اپنی اللہ دی رضا نو سامنے رکھ کے اللہ دی رضا دی خاطر اللہ دے رشے دے اندر خرچ کریا کرو قیامت دا دن ہوئے گا جڑا اللہ دے رشے دے اندر خرچ کرنے والا ہے میرے پیغمبر علیہ السلام نے قسم اٹھائیے آقا فرمانے نے منو قسم ہے جڑا اللہ دے رشے دے اندر مال دین دے او دے مال دے اندر کمی نہیں آندی قسم کھان والے میرے پیغمبر علیہ السلام نے اور میرے آقا قسم نہ بھی کھان تے میرے پیغمبر دی بات سچی ہے اس سچی اور سچی زبان چوں نکلے ہوئے الفاظ نے فرمایا صدقہ دین والے بندے دے اللہ دے رشے دے اندر خرچ کرنے والے دے مال دے اندر کمی نہیں آندی اور میرے پیغمبر نے فرمایا وَمَا زَادَ اللَّهُ عَبْدًا بِعَفْوٍ جڑا بندہ کسے نو معاف کر دیندہ ہے معاف کرنال عزت کٹ دی نہیں اللہ عزن بلکہ اللہ عزت دے اندر اضافہ فرما دیندہ معاف کرنا اللہ دے اندر سے معاف کریا کرو اللہ واسے وَمَا تَوَازَعَ
احد للہ جڑا اللہ واسطے تواضع اختیار کر دے الا رفعہ اللہ اللہ انہوں بلندیاں عطا فرماندا ہے قیامت والے دن ایسے لوگ اللہ دے وفادار بندے جدو اللہ دے دربار دے اندر جان گے اللہ علیحدہ پروٹوکول عطا کرے گا وی آئی پی پروٹوکول عطا کرے گا اللہ دے حضور دعا ہے اللہ سنو اپنے وفادار بندیاں دے اندر شامل فرمائے وما علیہ الا البلاغ المبین مسجد نال بھئی بڑھ چڑھ کے تعاون فرماؤ اللہ پاک توڑی رزق مال جان اولاد اندر برکت عطا فرمائے سارے دوست احباب اللہ دے کار نال تعاون کریا کرو میری امامہ بہنہ بھی بڑھ چڑھ کے اللہ دے کار نال تعاون فرمایا کرو اللہ پاک جتنے بھی تسی دوست احباب آندے ہو محبت نال تشریف لے آندے ہو اللہ پاک سب نادانہ قبول و منظور فرمائے اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے تمام دوست احباب اللہ تے کرنال بڑھ چڑھ کے تعاون فرمایا کرو اللہ پاک رزق مال جان اولاد اندر برکت عطا فرمائے